چھڈ دے، مگروں۔ سونے دیاں ڈنڈیاں تے نئیں؟ او میں تیرے واسطے چوڑیاں لے کے آیا۔ ہائے اللہ، سچی؟ ہاں، ہاں، بچی۔ تینوں پتہ اے نا مینوں چوڑیاں پان دا کنا شوق اے۔ مینوں تے آپ بہت شوق آ۔ لے جا، لے جا مالیا، کی اے فیر کی اے؟ نوکر بنا بنا کے میرا کھانا خراب کر دتا۔ مینوں رو کے نہ وکھایا کر، مینوں تیرے تے ترس نئیں آندا جنا توں میرے نال لڑنا اے۔ او مینوں تے تیرے تے پیار آ نا، میرے تے نا۔ تے جانو، عید دیاں چوڑیاں میں پائیاں ہوئیاں نیں۔ او عید لنگھ گئی، عید دیاں چوڑیاں چھڈ، ہن اپنے بندے والیاں چوڑیاں پا۔ ہائے اللہ، خوش ہو کے ذرا۔ واہوا ساریاں لیائے او۔ میں بڑے پیار نال لیایا تیرے واسطے، تینوں میں وکھانا ہنے۔ ایہہ چوڑیاں محنت دی کمائی دیاں چوڑیاں وا، کوئی فضول خرچ چوڑیاں نئیں ہیگیاں۔ بہت محنت کرنا ایں توں۔ انشاءاللہ اج میری پسند آ جانا کتے تے گل بن جائے اپنی۔ ہائے اللہ، پورا ڈبہ۔ ہائے اللہ۔ ایہہ سوہنے سوہنے رنگ میں آپ خود پسند کر کے لیایا تیرے واسطے۔ اینے پھکے پھکے رنگ۔ او ایہہ تے صرف سیمپل آ، باقی ساری دکان دا آرڈر دیاں تیرے۔